السلام علیکم گائز، چینل کو سبسکرائب کیجئے، بیل آئیکن کو کلک کیجئے اور ویڈیو دیکھنا نہ بھولیں۔ فرمیشی رب رحمان قرآن والے اونچے شان والے، قرآن والے اونچے شان والے، نظارہ سن وچ خزینے کئی چمک دے حسن سینے، ایمان والے اونچے شان والے، حافظ قرآن داوے 10 جنت وچ لے جاوے، اجینو حق ہے حاصل جن مرضی ہے بخشاوے، اجینو حق ہے حاصل جن مرضی ہے بخشاوے، ماں باپ بلاوے جاسن اسے تاج پہنائے جاسن، پہچان والے اونچے شان والے، اسی معاشر دا میدان فرمیشی رب رحمان قرآن والے اونچے شان والے، اج قرآن پڑھدا جا ہر منزل چڑھدا جا، جتے اج تیری بننا سے اتھے دیکھ میری عطا، جتے اج تیری بننا سے اتھے دیکھ میری عطا، اج دیکھ میرے ازل، اج دیکھ رب دے فضل، تیرے واسطے این محلے مر جان والے اونچے شان والے، اسی معاشر دا میدان فرمیشی رب رحمان قرآن والے اونچے شان والے، قرآن کلام الہی اندے وانگ کتاب نکارے، اسا کتنے خوش قسمت ساڈے حصے دولت آئی، ایسا کتنے خوش قسمت ساڈے حصے دولت آئی، اتا بولن گے سب رشتے جڈا تول کرے سن فرشتے، میزان والے اونچے شان والے، اسی معاشر دا میدان فرمیشی رب رحمان قرآن والے اونچے شان والے، قرآن کلام الہی دواغ کتاب نکارے، اسا کتنے خوش قسمت ساڈے حصے دولت آئی، اتا بولن گے سب رشتے جڈا تول کرے سن فرشتے، میزان والے اونچے شان والے۔